تعالیٰ عنہ نے فرمایا عثمان ایک حیا دا پیکر ہے، اس دے اندر اتنی حیا ہے، اتنی عاجزی ہے، انکساری ہے کہ دنیا والے تو اس تو حیا کریں دن، مگر آسمانہ دے سارے فرشتے بھی عثمان تو حیا کریں، اور آسمان دے سارے فرشتے عثمان غنی نو ذوالنورین آدھن۔ حضور صلی اللہ علیہ وسلم دیاں دو صاحبزادیاں حضرت عثمان غنی دے نکاح چاہیے، حضرت آدم علیہ السلام تو گھن کے اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تک کسے نبی دے کسے صحابی نو اے اعزاز حاصل نہیں کہ اس دے گھر نبی دیاں دو صاحب